ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت. اقبال بولیا کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدروا نہیں دین شہبازی. اقبال کہندا ہے تے شہبازاں دا دین سی تو بدلیاں نال شریعت بھی بدل گیا. اے شہبازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں ہو سکدا. ہاں جی میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر نوں نپ لینا. ہاں میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پیندے. مائی گل کی تھی حضرت عمر ملک شام تو واپس آ رہے عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال. حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے. حضرت عمر چلدے چلدے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے. مائی ہوری اوتھے بیٹھے فرمایا مائی انہوں نہیں پتا مائی نوں اے ہی عمر ہیں. انہاں کہا مائی جان دی عمر کتھے؟ انہاں کہا سنیا ملک شام گیا اس تو زیادہ مینوں ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی. حضرت عمر چونک گئے فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہے؟ کہ ناراض نہیں ہونا جدوں تو حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا. حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی بڑی سلطنت ہوتی تے تیرے خیمے کیویں عمر آ سکتا سی؟ تے مائی نے کیا عمر نوں جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے دے خیمے جا سکدا باقی چھڑ دیو. اے مائی نے حضرت عمر دے سامنے گل کی تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نوں. فرمایا واہ عمر آپ تے کھڑے ہو کے رون لگ پے. فرمایا واہ عمر واہ عمر. فرمایا واہ عمر واہ عمر. اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی. مائی دی گل سن کے جنہ دی نگاہ نال سورج بھی بے نور ہوے اتنا جلال ہوے جدا خط دریائے نیل وچ سٹیا جائے تے او بھی چل پوے زمین تے ڈنڈا مارن تے زمین ہلدی بند ہو جاوے تے تیل رڑیا ہوے تے لونڈی رو رہی ہوے تے فرمایا زمین تیل باہر کڈ. اتنی شانہ دے مالک ہون تے مائی گل کرے تے عمر رو بھی خیمے والی مائی. میں اس اسلام کی گل کر رہا اے اسلام تختوں تے آئے گا تے غریباں دی گل. بس میں کدی بھی نہیں کہا مولویاں نوں لیاؤ پیراں نوں لیاؤ فلانے نوں لیاؤ. میں کہندا محمد عربی دا دین لیاؤ بس وہ دین تختوں تے لیاؤ. ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی میں مولوی خادم دی ڈی چوک کے جھاڑو دے تسی کہنا جھاڑو دے تے میں جھاڑو دیندا. اسانوں کی کرنا ہے خدا نے او بندے اوتے آؤ حضور دا دین لیاؤ. صدیق اکبر دنیا تو جان لگے تے دو چادر فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی. ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا لینا. ام المومنین رو پئیاں. انہاں کہا ابا جی اسی اتنے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے. فرمایا بیٹی نہیں جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا. اتنی شانہ دے مالک ہون اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا. حضور فرماندے میں سارے دے قرضے اتارے صدیق کا قرضہ نہیں اتاریا. اتنی شانہ دے مالک ہون حضرت عمر کمنو دل نالی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجا تے منکرین ختم نبوت دے خلاف وہ نیکی دے دے یا غار والی نیکی دے دے. عمر دیاں ساریاں نیکیاں لے لے. اتنی شانہ دے مالک ہون تے دنیا تو جاندیا کمن نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے. قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے. اس اسلام کی افضل الخلق بعد الرسول حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے پتہ ہے تمہیں تنخواہ لے کے لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ. انہاں دیا گنڈا گردیاں ہی نہیں مکدیاں. باہر جا کے 1-1 لاکھ ڈالر دی رات 1-1 کمرے گزار دین جس قوم دے تھر دے بچے بھوکے مر رہے ہون. صدیق اکبر ایک دن اپنی بیوی نوں کیا فرمایا آج میٹھے تے دل کردا. انہاں کہا میٹھا کتوں لیا بھی یہ تنخواہ ہی نہیں اتنی لگتی میٹھا تو میں نہیں پکا سکتی. کچھ عرصے بعد صدیق اکبر کے سامنے انہوں نے میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتوں آ گیا. انہوں نے کہا جڑی تنخواہ لبدی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی. صدیق اکبر میٹھا نہیں کھاتا اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو. فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو. میں اس اسلام کی توجہ جی توجہ. صحابہ دے ذائقے زبان دے نہیں سن. تواڈے میرے کو 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدلنے 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدلنے. صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نہ وہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن. ہاں جی انہوں دے بھی بچے سن انہوں دے زبانہ دے ذائقے بھی سن وہ حکمران بھی سن سلطنتیں بھی ہوئیاں کیسر و کسرا بھی فتح ہوئے. 36 پیوند لگے ہوئے. حضرت عمر بیت المقدس چلے گئے 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن. تے مائی جدو حضرت بعد چاہے نا عبداللہ بن مسعود تے حضرت علی انہوں نے کہا السلام علیکم یا امیر المومنین. تے مائی چونکی مائی سر نو ہاتھ مارن لگ پئی. میں عمر دے سامنے اتنی ڈاڑیاں گلاں کیتیاں
اور میں مائی نہیں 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 تیرا حق بنتا سی تو عمر دے خلاف گل کر دی. عمر آیا جی نہیں تیرے خیال دھی بھی قتل ہو جائے زیادتی تو بعد قتل ہو جائے اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہومن اے تسی چاہندے ہو اوہو نگی چادر تان کے سو گئے پاکستانی نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے لٹن والیاں رج کے لٹیا جاگن والے جان کے سو گئے. بس اے ہویا ہے سارے نو پتا ہے بندہ کون ہے لیکن نگی چادر تان کے سو گئے.